بسم اللہ الرحمن الرحیم ومن اعرض عن ذکری فإن له معیشة ضنکا ونحشره یوم القیامة اعمی قال رب لم حشرتنی اعمی وقد كنت بصیرا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم آواز 5 وقت لگاتی ہے مومنوں آؤ نماز تم کو بلاتی ہے مومنوں آواز 5 وقت لگاتی ہے مومنوں آؤ نماز تم کو بلاتی ہے مومنوں آ جاؤ مومنوں حی علی الصلاۃ کی آواز جب سنو چل دو نماز کے لیے ہر کام چھوڑ دو حی علی الصلاۃ کی آواز جب سنو چل دو نماز کے لیے ہر کام چھوڑ دو آواز 5 وقت لگاتی ہے مومنوں آؤ نماز تم کو بلاتی ہے مومنوں آ جاؤ مومنوں دو سب بڑوں کو پیار سے دعوت نماز کی ڈالو تم اپنے بچوں کو عادت نماز کی دو سب بڑوں کو پیار سے دعوت نماز کی ڈالو تم اپنے بچوں کو عادت نماز کی آواز 5 وقت لگاتی ہے مومنوں آؤ نماز تم کو بلاتی ہے مومنوں بتلا دو کیسے ملتا ہے کیا کیا نماز میں حد یہ کہ رب سے ملتا ہے بندہ نماز میں بتلا دو کیسے ملتا ہے کیا کیا نماز میں حد یہ کہ رب سے ملتا ہے بندہ نماز میں آواز 5 وقت لگاتی ہے مومنوں آواز 5 وقت لگاتی ہے مومنوں آؤ نماز تم کو بلاتی ہے مومنوں آ جاؤ مومنوں آ جاؤ مومنوں فرمان مصطفیٰ ہے کہ یہ دین کا ستون ہے ٹھنڈک ہے آنکھ کی اور دلوں کا سکون ہے فرمان مصطفیٰ یہ ہے کہ دین کا ستون ہے ٹھنڈک ہے آنکھ کی اور دلوں کا سکون ہے آواز 5 وقت لگاتی ہے مومنوں آؤ نماز
نماز تم کو بلاتی ہے مومنوں، آ جاؤ مومنوں، آ جاؤ مومنوں۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستو، بزرگوں، پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات، مکرمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، احباب ذی وقار، پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر میں نماز پڑھن دے چند فوائد و ثمرات تواڈے سامنے عرض کیتے سن۔ آج دے خطبہ جمعۃ المبارک اندر میں نماز نہ پڑھن دے چند نقصانات دے حوالے نال تواڈے سامنے چند باتاں عرض کرنی ہیں۔ جان بوجھ کے نماز نو چھوڑنا اتنا بڑا گناہ ہے کہ حضرت امام ابن قیم رحمہ اللہ انہیں کتاب لکھی صلاۃ رسول یا کتاب الصلاۃ۔ اس کتاب کے اندر لکھ دینے کہ جان بوجھ کے نماز چھوڑنا اتنا بڑا گناہ ہے کہ اتنا بڑا گناہ کسی نو قتل کرنا بھی ہے نہیں ہے۔ چوری، ڈکیٹی، قتل اتنے بڑے گناہ نہیں جتنا بڑا گناہ نماز نو جان بوجھ کے چھوڑ دینا۔ مگر ساڈے معاشرے اندر اج اسی اس گناہ نو گناہ سمجھدے ہی نہیں۔ سانو پتہ چل جائے نا بھی فلانا بندہ جڑا ہے انہیں کوئی بندہ مارے، اسی اندے کو بیٹھنا ہی نہیں گوارا کرتے۔ سانو پتہ چل جائے کہ اے بندہ جڑا ہے انہیں چوری کی تھی، اسی اندے نہ رشتہ داری نہیں رکھتے۔ اسی اپنی بیٹی دا رشتہ کرنا ہوئے، سانو پتہ چل جائے جڑے لوگ ساڈے گھر رشتہ دیکھن واسطے آئے نے انہاں دا تے ایک بندہ چور ہے، انہاں دی فیملی دا ایک ممبر جڑا ہے وہ زانی شرابی ہے، ایک بندے نے بندہ ماریا ہے، اسی رشتہ نہیں کرتے۔ مگر افسوس ہے کہ اسی ایک کدی نہیں پوچھیا اور کدی نہیں خیال کیتا بھی جڑا بندہ جدے رشتے واسطے ساڈے کول آئے بیٹھے نے وہ بندہ نماز بھی پڑھدا ہے کہ نہیں پڑھدا۔ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین جڑا بندہ جان بوجھ کے نماز چھڑ دیندا سی، صحابہ کرام انہوں منافق، کافر اور مشرک جان دے سی، چونکہ جان بوجھ کے نماز نو چھوڑ دینا یہ منافق بندے دی علامت۔ اور احادیث دا مطالعہ کیتا جائے تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ نماز مسلمان اور کافر دے درمیان فرق کر دی، بین العبد و بین الکفر ترک الصلاۃ، کہتے فرمایا بین الرجل و بین الشرک ترک الصلاۃ۔ نماز نہ پڑھنے والا بندہ کافر ہے، نماز نہ پڑھنے والا بندہ مشرک ہے، نماز نہ پڑھنے والا بندہ منافق ہے۔ مگر ساڈے گھراں دے گھر بے نماز، محلیاں دے محلے بے نماز، شہراں دے شہر بے نماز، نماز نو اسی گناہ ہی نہیں سمجھ۔ بھائیو یہ بہت بڑا گناہ ہے، اور قیامت والے دن رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا سب تو پہلا جڑا بندیاں نو سوال کیتا جائے گا اور جس چیز کا حساب لیا جائے گا وہ نماز ہے۔ تے جڑا بندہ نماز دے معاملے اندر بری ہو گیا وہ سارے معاملات بری ہو جائے گا، تے جڑا نماز دے معاملے پھڑیا گیا وہ ہلاک ہو گیا۔ نماز دی فکر کریا کرو، جان بوجھ کے نمازاں نہ چھوڑو، زندگی دا کوئی پتہ نہیں، نماز دی فکر کریا کرو۔
نماز چھوڑن دے بہت سارے نقصانات نے. میں تواڈے سامنے جس طرح نماز پڑھن دے 6 فائدے بیان کیتے سی، اسی طرح نماز پڑھن دے 6 نقصان بیان کراں گا، تاکہ ساڈے دل اندر احساس پیدا ہو جائے اور اسی نمازی بن جائے. آج دنیا دے اندر اسی جتنی غربت دی زندگی گزار رہے ہیں، لکھاں روپے کروڑاں روپے دی انویسٹمنٹ کیتی اسی کاروبار تے، لیکن او دے برکت ہی نہیں ہے. پریشان بیٹھے نے کروڑاں پتی لوگ، جنہوں پوچھو آنا جی کاروبار ہی نہیں، حالات ہی بڑے خراب، ٹینشن ہی بڑیاں. تو جی اگر انہوں پوچھ لو نماز، تو کہندا جی پھر کاروباری بندے ہیں جی، بس مصروفیت ہی بڑی ہوندی جی، ٹائم ہی نہیں لگتا. کئی بندے بڑے عجیب ہیں. میں پوچھا جی بھائی نماز پڑھیا کرو، تو آنے لو جی اینی مصروفیت، سر کھرکن دا تے ٹائم نہیں ملتا، تو تسی آنے نماز پڑھیا کرو. او بابا جی عبداللہ نثار صاحب حفظہ اللہ، وہ کہندے ہونے میں بندے نے پوچھا بھی نماز پڑھیا کر یار، وہ میرے کو سر کھرکن دا ٹائم نہیں. تو کہندے تو سر منا ہی دے پرا، ایڈی تینوں مصروفیت بنی. بھائیو یاد رکھو، آج ساڈے کول اللہ دی عبادت واسطے ٹائم نہیں، اللہ دی بارگاہ سجدہ کرن واسطے ٹائم نہیں. کل نو اللہ بھی کہن گے بھی میرے کول بھی تینوں معاف کرن واسطے ٹائم نہیں ہے، درگزر کرن واسطے میرے کول بھی وقت نہیں ہے. نماز پڑھو، نماز تمام پریشانیاں دا حل ہے. نماز ہر دکھ دا علاج ہے، ہر ٹینشن دا مداوا ہے. نمازی بن جو. میں پچھلے جمعے بھی تو ایک حدیث بخاری شریف دی سنائی، صحیح بخاری اندر یہ بھی روایت موجود ہے کہ حضرت ابراہیم علیہ السلام وہ جدوں اپنے علاقے تو ہجرت کر کے اپنی بیوی سیدہ سارہ علیہ الرحمہ نو نال لے کے جا رہے سن، تے مصر دے علاقے دا ادوں بھی جڑا بادشاہ سی نا، بڑا ظالم اور جابر سی. او دا طریقہ کار کے سی، کوئی پردیسی بندہ آندا کہ اون دی بیوی اون دے نال ہوندی، او بیوی نو چھین لیندا اور او دے نال زنا کریا کردا سی. تو حضرت ابراہیم علیہ السلام نو بھی روک لیا گیا اور انہاں دی بیوی نو انہاں تو الگ کر لیا گیا، اور آپ نو پتا سی کہ اے بادشاہ ظالم ہے اور اے کام کردا ہے. تو ابراہیم علیہ السلام نے مصلی ڈالیا، صحیح بخاری چ لکھا ہے، اللہ دی بارگاہ دے اندر نماز ادا کیتی، رب کو دعا کیتی، اللہ میری عزت دی حفاظت تو کرنی. تو سیدہ سارہ فرماندیاں نے او کافر، او ظالم آدمی بری نیت نال میرے قریب آندا سی، میرے جسم نو ہاتھ لان دی کوشش کردا سی، اوندا ہاتھ ہی شال ہو جاندا سی. جڑا بندہ نماز پڑھدا ہے او دی عزت دی حفاظت اللہ اپنے ذمہ لے لیندا. نمازی بن جو. آؤ ذرا اللہ دے قرآن تے غور کرو، نماز چھڈن دے نقصانات کی. اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردا ہے. اللہ رب العالمین فرماندے نے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَى وَقَدْ كُنْتُ بَصِيرًا. مولا کریم نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا. اللہ رب العالمین فرماندے نے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى. فرمایا دنیا کائنات دے لوگو، جڑے لوگ ساڈے ذکر تو منہ موڑ لیندے نے، جڑے لوگ اللہ دی عبادت تو غفلت کر دینے،
اللہ دے ذکر تو منہ موڑ دینے اللہ فرمان دینے اسی ایسے لوگاں دی معیشت نو تنگ کر دیا کرنے ایسے لوگاں دی زندگی پرسکون نہیں گزر دی ایسے لوگاں دی زندگی اطمینان والی نہیں ہوندی بلکہ اللہ تعالی انہوں طرح طرح دے مسائل دے اندر مبتلا کر دیندے نے پریشانیاں دے اندر ٹینشناں دے اندر مبتلا کر دیندے نے مولا کریم فرماندے نے ایسا بندہ جڑا اللہ دے ذکر تو منہ موڑن والا ہے جدوں قبر کھلے گی قیامت والے دن قبر وچوں باہر آئے گا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى اللہ اکبر فرمایا جدوں قبر وچوں باہر آئے گا اس حالت اندر آئے گا کہ انہوں اکھاں تو نبینا کر دیتا جائے گا انہوں اکھاں تو کچھ نظر نہیں آئے گا کہ کہے گا قال ربی لما حشرتنی اعما وقد کنت بصیرا کہے گا اللہ سونیا جدوں میں فوت ہویا سی مینوں اچھا پلا نظر آندا سی میں دنیا دے رنگین نظارے ویکھے اللہ جی میں دنیا دیاں اللہ اکبر کھیتیاں ویکھیاں تھلیان ویکھے پرندے ویکھے چرندے ویکھے جانوراں نو ویکھیا انساناں نو ویکھیا حیواناں نو ویکھیا اللہ میریاں نظراں تے بالکل ٹھیک سن میں بالکل تندرست سی اللہ جی میں ہن قبر وچوں باہر آیا ہاں اللہ مینوں نظر ہی کچھ نہیں پیاندا مینوں اندھا کر دتا گیا ہے میریاں اکھاں کتھے گئیاں اللہ اکبر اللہ فرمان گے میرے بندے دنیا دے اندر تو ساڈے ذکر تو منہ موڑ لیا اج اسی تیرے تو منہ موڑ لیا ہے دنیا اندر تو ساڈا ذکر نہیں کیتا تے اللہ دا ذکر فیصلہ بادیو پتہ ہے کہ چیز دا نام ہے اللہ فرماندے نے ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر فرمایا لوگو نماز جڑی ہے اے لوگاں نو بے حیائی تو روک دیے فحاشی تو روک دیے بدکاری تو روک دیے اللہ اکبر برے کما تو روک دیے نماز اور نماز اللہ دا ذکر ہے بلکہ ذکر اکبر ہے بڑا ذکر ہے اللہ تعالی دا اللہ دے ذکر دے کلمات وچوں ذکر والے اعمال وچوں سب تو بڑا عمل نماز ہے لہذا فیصلہ بادیو نماز پڑھیا کرو اللہ دا ذکر کریا کرو جڑے رب دا ذکر نہیں کر دے اللہ فرماندے نے ومن اعرض عن ذکری فإن له معیشتا ضنکا ونحشره یوم القیامت اعمی اللہ رب العالمین فرماندے نے ایسے لوگاں دی معیشت نو اسی تنگ کر دیا کرنے غربتاں دی چکی اندر پیس دیا کرنے آج ویکھ دیو معاشرے دے اندر کروڑاں پتی بھی پریشان ہے ارباں پتی بھی پریشان ہے لکھاں پتی بھی پریشان ہے تے غریب مزدور تے پریشان ہونے ہی ہونے نے اللہ اکبر اے آج کل جناب گندم دا سیزن ہے جڑے کسان نو پوچھ لو انہیں کہنا جی ساڈی کمر ہی توڑ دیتی گئی ہے بڑی ساڈے نال زیادتی کیتی گئی کی ہویا آخے جی انیاں مہنگیاں سپریواں انیاں مہنگیاں کھاداں پانی لگائے زمیناں دے ٹھیکے اتنے زیادہ تے جدوں فصل بیج لئی جدوں فصل تیار ہو گئی محنتاں کر کر تھک گیا تے ہن اوندا ریٹ اتنا کم کر دیتا گیا ہے بڑے پریشان ساڈے تے لگے واپس نہیں پیاندے اخراجات زیادہ ہوئے نے تے گندم دا ریٹ تھوڑا کر دیتا گیا ہے لوگ احتجاج کردے نظر آ رہے نے کتے اے پریشانی کتے لوگ بلاں دیاں لینے چ لگے نے لو جی میرا خرچہ ہی نہ ہے اتنا زیادہ بل آ جاندا ہے کتے لوگ آٹا لین واسطے لینا وچ لگے ہوئے نے اللہ اکبر ہر بندہ اپنے علیحدہ علیحدہ مسائل دے اندر گرفتار ہے میرے مسلمان بھائیو اے تے سوچن والی گل ہے نا یار اسی اس مالک و خالق دے بندے ہاں جیڑا جناب پتھر دیاں تیواں دے اندر اپنے کیڑے نو دی مرضی دی خوراک پہنچانا جاندا ہے اسی اس رب دے جناب بندے ہاں فرمایا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر
بصیر۔ مولا کریم فرماندے نے بابرکت او ذات جدے قبضے دے اندر، جدے کنٹرول دے اندر، جدے ہاتھ دے اندر زمین و آسمان دی بادشاہی ہے، جو کرنا چاہے کرن تے قادر ہے۔ اللہ اکبر۔ اس رب دے بندیاں پھر ٹینشناں دے اندر، پھر مصیبتاں دے اندر، پھر پریشانیاں دے اندر مبتلا ماں گال کیے اسی اپنے رب نو ناراض کر بیٹھے ہاں، اسی اپنے رب دا در چھڑ بیٹھے ہاں۔ میرے مسلمان بھائیو اللہ دا در چھڑی بیٹھے ہو تائیں ٹینشناں دے اندر کہرے پے ہو۔ فرمایا ومن اعرض عن ذکری فإن له معیشۃ ضنکا ونحشرہ یوم القیامۃ اعمی قال رب لما حشرتنی اعمی وقد کنت بصیرا۔ اللہ اکبر۔ فرمایا جڑے ساڈے ذکر تو منہ موڑ لیندے نے اسی انہاں دی معیشت تنگ کر دیا کرنے ہاں، اسی انہاں نو جناب اللہ اکبر رزق دے مسائل دے اندر، بیماریاں دے مسائل دے اندر، پریشانیاں دے اندر مبتلا کر دیا کرنے ہاں۔ ہر بندہ ہی دکھی ہے، ہر بندہ ہی ٹینشن اندر ہے، ہر بندہ ہی پریشانیاں دے اندر زندگی پیا گزار دے۔ نماز چھڈن دا پہلا نقصان سنے اے وے اللہ معیشت نو تنگ کر دیندے نے اور زندگی بندے دی جناب بے سکون ہو جاندی ہے۔ لہذا ویر جی اگر چاندے ہو تواڈی معیشت والے مسائل تواڈے واسطے ختم ہو جاون، اللہ رزق دے وے تے وافر مقدار اندر دے وے، اللہ ٹینشناں ختم کر دے وے، اللہ ڈپریشن ختم کر دے وے، تے پھر سونےو نمازی بن جو، اللہ دے در تے جھکن والے بن جو، رب دے در تے منگتے بن جو۔ اللہ اکبر۔ اللہ دے دارے اتے آتے ویکھی تینوں رنگ لگ جان گے، جگہ جگہ تکے کھاندے پھر دیو تے ٹینشن اج پے ہوئے ہو۔ اللہ دے دارے اتے آتے ویکھی تینوں رنگ لگ جان گے، مان لے میری تو صلاح تے ویکھی تینوں رنگ لگ جان گے، مان لے میری تو صلاح تے ویکھی تینوں رنگ لگ جان گے۔ اللہ رحیم بڑا کریم، اللہ رحیم بڑا کریم، رو کے رب نو منا تے ویکھی تینوں رنگ لگ جان گے، رو کے رب نو منا تے ویکھی تینوں رنگ لگ جان گے۔ سب دا خالق اللہ، سب دا مالک اللہ، دیکھے جو نہیں پچھتاوندا، ہر تھاں رزق پہنچاوندا، مشکل کشائے حاجت روائے، مشکل کشائے حاجت روائے، کر کے تو ویکھ صدا تے ویکھی تینوں رنگ لگ جان گے۔ اللہ دے دارے اتے آ تے ویکھی تینوں رنگ لگ جان گے، مان لے میری تو صلاح تے ویکھی تینوں رنگ لگ جان گے، مان لے میری تو صلاح تے ویکھی تینوں رنگ لگ جان گے۔ اللہ کون ہے؟ اللہ کون ہے؟ کون دے نال بنایا ہم باج ٹکایا، کون دے نال بنایا ہم باج ٹکایا، ویکھ نیلا آسمانے سونے رب دی شانے، ویکھ نیلا آسمانے سونے رب دی شانے، اے چن تے تارے پیارے پیارے، چن تے تارے پیارے پیارے، غور کر تو ذرا تے ویکھی تینوں رنگ لگ جان گے، غور کر تو ذرا تے ویکھی تینوں رنگ لگ جان گے، غور کر تو ذرا تے ویکھی تینوں رنگ لگ جان گے۔ اللہ دے دارے اتے آ تے ویکھی تینوں رنگ لگ جان گے۔ رب دا ہر تھاں راجے، ہر کوئی محتاج
محتاج رب دا ہر تھاں راجے ہر کوئی محتاج بامیں ہون نبی غوث کتب یا ولی بامیں ہون نبی غوث کتب یا ولی نہ بس کسے دا تو رکھ عقیدہ نہ بس کسے دا تو رکھ عقیدہ سارے رب دے گدا تے ویکھی تینوں رنگ لگ جان گے اللہ دے دارے اتے آ تے ویکھی تینوں رنگ لگ جان گے اللہ جانے دل دے رازے سنے کیڑی دی آوازیں اللہ جانے دل دے رازیں سنے کیڑی دی آوازیں دن ہووے یا اندھیرا ہر جان رب دا ڈیرا دن ہووے یا اندھیرا ہر جان رب دا ڈیرا تو پکاری سد تماری تو اس نو پکاری سد تماری کرسیو سونا عطا تے ویکھی تینوں رنگ لگ جان گے اللہ دے دارے اتے آ تے ویکھی تینوں رنگ لگ جان گے مان لے میری تو صلاح تے ویکھی تینوں رنگ لگ جان گے اللہ رحیم بڑا کریم رو کے رب نو منا تے ویکھی تینوں رنگ لگ جان گے اللہ فرماتے نے ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدیہم بما کسبت عید الناس اللہ رب العالمین فرماتے نے دنیا کائنات دے لوگو اے خشکی طریقے جو ظلم پھیلے آئے جڑیاں دیہاتیاں تے دکھاں بیماریاں ڈیرا لائے آئے اے توڑے اپنیاں کیتیاں دا نتیجہ ہے توڑیاں اپنے ہاتھاں دی کمائیے فرمایا تسی سارے اللہ رب العالمین کو معافی مانگ لو آج معافی دے طلبگار بن جو آج کائنات دے رب دے در تے جھکن والے بن جو کائنات دا رب اللہ رب العالمین توڑیاں ٹینشنہ دور کر دینگے پتہ لگیا ویر جی نماز چھوڑن دا پہلا نقصان ہوندا ہے زندگی دی بندے دی زندگی وچ سکون ختم ہو جاندا ہے ٹینشن ڈیرا لا لیندیاں نے اور اللہ بندے دی معیشت نو تنگ کر دیا کردے نے اج آئے دن خبراں پڑھنے ہاں پاکستان دیوالیاں ہون دے کنارے تے پہنچیا ہویا ہے معیشت تباہ ہو گئی ہے پاکستان بڑا مقروض ہو گیا ہے حضرات محترم آج تسی اللہ دی عادتاں نو توڑنا چھڑ دیو آج تسی رب دے در دے منگتے بن جو نمازی بن جو اس سارے دکھ دور ہو جان گے ساریاں ٹینشنہ مک جان گیاں نماز چھڑن دا نقصان ہے جو آج تکے کھاندے پیاں نماز چھوڑن دا نقصان ہے جو آج جناب جگہ جگہ تے ٹینشنہ دا سامنا کرتے پیاں نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ جان بوجھ کے نماز اثر نو چھوڑ دیندہ ہے جان بوجھ کے نبی پاک علیہ السلام فرما دینے او دا اہل بھی ہلاک ہو گیا او دا مال بھی ہلاک ہو گیا جان بوجھ کے ایک نماز جڑا چھڑ دا ہے ایک تے جڑا پنجے ہی نہیں پڑھ دا وہ بیٹھا ہے ابھی دکان تے جناب بہتے پیسے کما لواں میں چنگی کوٹھی بنا لاں میں گڈی میں حضور فرماندے نے جان بوجھ کے ایک نماز اثر جنہیں چھڑی اللہ اندہ مال بھی ہلاک کر دیندے نے اللہ اندہ اہل بھی ہلاک کر دیندے وہ دے پلے شاہی کوئی نہیں بچ دی اثر دی نماز جنہیں ضائع کی میرے بھائیو نمازاں دی پابندی کریا کرو نمازاں نہ چھوڑیا کرو یہ نماز چھڑن دی وجہ کر کے نہ اسطاں پھیلیاں ہوئیاں نے ساڑھی زندگی دے قرار ختم ہوئے ہوئے نے آقا فرمان دینے جڑا بندہ جان بوجھ کے نماز فجر چھوڑ دیندہ ہے فجر دا ٹائم ہوندہ ہے شیطان بندے نو بڑے دلا سے دیندہ ہے بڑیاں کہانیاں دینے پاندہ ہے کوئی نہیں اجے بڑا ٹائم ہے کوئی گل نہیں اجے بڑا وقت ہے چل رہن دے کل پڑھ لویں چل کوئی گل نہیں کل بھی تے پڑھی سی
آج رہن دے اجے تینوں نیند بڑی تھکاوٹ بڑی او تھاپڑیاں مار مار کے بندے نو سلا کے نماز ضائع کراندا ہے تے جدوں بندہ نماز چھڑ دیندا ہے نماز دا ٹائم گزر جاندا ہے پھر او لعین شیطان بے ایمان جڑا ہے نا او بندے دے کام تے پیشاب کر دیندا ہے بندے دے منہ تے پیشاب کر کے چلا جاندا ہے لے وی کر دتا تیرے والا کام فیصلہ بادیا مینوں ایمانداری نال دس شیطان تو ود کے لعین چیز کیڑی ہے ود کے مردود چیز کیڑی ہے شیطان تو ود کے ناپاک چیز کیڑی ہے اللہ اکبر نحوست والی چیز کیڑی ہے شیطان تے سب تو زیادہ گندا ہے تے جڑے بندے دے منہ تے صبح صبح شیطان اپنی نجاست سٹ کے چلا جائے اینوں برکتاں کتھوں لبن گیاں اینوں عظمتاں کتھوں لبن گیاں اینوں سکون کتھوں لبے گا لہذا شیطان دی نجاست دا ٹیر نہ بن اللہ دی بارگاہ اندر جھکن والا مومن بندہ بن مومن بندہ اللہ اکبر پہلا نقصان ہوندا ہے زندگی دا سکون ختم ہو جاندا جے معیشت تنگ ہو جاندی ہے اللہ اکبر اور نماز چھوڑنے دا میرے مسلمان بھائیو دوسرا نقصان کی بندے نو ہوندا ہے اللہ اکبر جان دیو جڑا بندہ بے نماز ہے جڑا بندہ نماز نہیں پڑھدا اللہ دے نبی نے اون دے نال سخت ناراضگی دا اظہار کیتا ہے میرے نبی نو بندہ چنگا نہیں لگدا میرے نبی ہوندے نے نفرت کردے نے اللہ دے نبی غصے ہوندے نے میرے پیغمبر ناراض نے ایسے بندے نال جڑا نمازاں چھڑ دیندا ہے اللہ اکبر غور کرے اجے بخاری شریف دی روایت ہے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے جدوں مؤذن مسجد اندر اذان دیندا ہے نا تے میرا دل کردا ہے میں کسے صحابی دی ڈیوٹی لاواں کہ او مسجد دے اندر لوگاں نو نماز پڑھائے تے میں مدینے دے بازاراں دا چکر لا کے آواں ویکھاں کیڑے کیڑے مرد نے مسجد وچ نماز دا ٹائم ہو گیا ہے مگر وہ نماز پڑھن واسطے نہیں آئے تے آقا فرماندے نے میرا دل کردا ہے ایسے گھراں نوں میں اگ لا کے جلا کے راکھ بنا دیواں نماز دا ٹائم ہے مسجد اندر ایک گھر بیٹھا ہویا ہے اے یاراں دیاں گپاں وچ بیٹھا ہویا ہے یار غور کرو نا فیصلہ بادیو کیڑا نبی کہہ رہا ہے جڑا طیف والیاں دے پتھر کھا کے بھی دعاواں دیندا ہے کیڑا نبی کہہ رہا ہے جڑا اپنی بیٹی دے قاتل نو معاف کر دیندا ہے کیڑا نبی کہہ رہا ہے جڑا اپنے چچا دے قاتل نو معاف کر دیندا ہے کیڑا نبی کہہ رہا ہے اللہ اکبر حضرات محترم میرے پیغمبر تے رحیم و کریم نبی نے فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم اللہ اکبر اللہ فرماندے نے اسی تے ایمان و رسول عطا کیتا ہے جڑا امت دا دکھ برداشت ہی نہیں کردا امت دا غم برداشت ہی نہیں کردا امت واسطے حریص بن کے آیا ہے ہر ویلے فکر ہی امت دی رکھدا ہے او نبی جڑا امت دا دکھ برداشت نہیں کردا بے نماز بندے نال ایڈی نفرت کردا ہے فرمایا میرا دل کردا ہے مندے گھر نو اگ لا کے راکھ بنا چھڈاں ویکھو کنے گھر نے ماشاءاللہ جنہاں چ ایک بندہ بھی نماز نہیں پڑھدا کنے گھر ایسے نے ایک بندہ بھی گھر نماز نہیں پڑھدا ایسی کیفیت ساڑی بنی پی میں شاید تو انہوں پہلے بھی دسیا ہوئے گا چند سال پہلے میں ایک گاؤں دے اندر گیا جنازہ سی ساڑے کوئی دور دے رشتہ داری سی ہوتے جنازہ پڑھنے واسطے گئے تو نماز دا ٹائم ہو گیا میں کہا یار اچھی بلی آبادی سی میرا خیال کو کم از کم 100 گھر تو ہوئے گا میں چلیے مسجد نماز پڑھیے تو کہنے لگے نہیں ایتھے ہی پڑھ لو مشاللہ ڈاک میں نہیں مسجد چلنے تو مسجد گئے تو مسجد دا دروازہ کھولیے تو کھلے نا میں کہا بھی کوئی مسئلہ ہوئے گا کنڈی شنڈی کہنے کوئی نہیں کوئی بعد پتہ لگا مسجد دروازے دی اندرلی سائیڈ تے درخت اگیا ہویا ہوں دی وجہ تو نہیں کھلدا یعنی کتنے سال تو مسجد دا دروازہ کھلے ہی نہیں تے پھر اللہ دا عذاب نہ آئے تے اور کی ہوئے رب دے گھر ویران پینے تے ٹھیٹر آباد نے اللہ دے گھراں وچ بندہ نہیں لبدا تے سیلمیاں وچ ہزاراں بندے میرے مسلمان بھائیو
اپنے گھراں بربادی تو بچا لو. نبی پاک نے فرمایا اگ لا کے جلا دیاں. یہ حقیقت پوچھو نا فیصل آبادیو ساڈے گھراں میں چگاں لگیاں ہوئیاں نے. بیٹا باپ دا گریبان پہ پکڑدا ہے, بیٹی ماں باپ دی عزت نو پہ رول دیے. بہو جڑی ہے وہ کدی اپنی ساس تے اعتراضات کر دیے, بہو کدی اپنے سسر تے اعتراضات کر دیے. لڑائیاں تے جھگڑے ختم نہیں پہ ہوندے, بیویاں دے پیچھے لگ کے بیٹے ماں باپ نو سیدھے پہ ہوندے نے. یہ ساریاں گلاں کیوں نے؟ ساڈے گھراں اندر نماز دا اہتمام نہیں, عورتاں نماز نہیں پڑھدیاں, مرد نماز نہیں پڑھدے. اللہ دے نبی فرماندے نے اگ لا کے جلا کے راکھ بنا دے اس گھر نو جس گھر دے اندر لوگ موجود نے نماز پڑھن واسطے مسجد دے اندر نہیں آئے. لہذا ویریو نمازی بن جو نمازی. میرے نبی نفرت کردے نے ایسے بندے نال. اے دنیا تے نبی پاک جڑے گھر نو اگ لان دا ارادہ بنایا قیامت والے دن انہوں سینے لا کے جنت لے جان گے. اللہ دے نبی ویکھنا پسند نہیں کرن گے ایسے بندے نو. اس واسطے نمازی بن جو, وگرنہ حضرات محترم بہت بڑا نقصان اٹھانا پہ جائے گا. نماز چھوڑن دا تیسرا نقصان کیے. اللہ اکبر, توجہ کرے آجے, غور کرے آجے. جڑا بندہ جان بوجھ کے نماز چھوڑدا رہندا ہے, نماز نہیں پڑھدا, حضرات محترم تیسرا نقصان انہوں ہوئے گا کہ دی موت جڑی ہے وہ بڑی عبرتناک موت ہوئے گی. اس بندے نو بڑی جناب عبرتناک موت آئے گی اور بندہ ذلیل ہو کے مرے گا دنیا دے اندر. یہ دی موت دا مرحلہ بڑا عجیب ہوئے گا. توجہ کرے آجے, غور کرے آجے. میں نہیں کہندا, یہ گل اللہ دا قرآن کہندا ہے. اللہ رب العالمین فرماندے نے کلا اذا بلغت التراقی وقیل من راق وظن انه الفراق والتفت الساق بالساق الى ربك يومئذ المساق فلا صدق ولا صلى فلا صدق ولا صلى. رب العالمین فرماندے نے جدوں ان دی جان حلق تک پہنچ جائے گی, اے موت دا مندر سامنے رکھے آجے. اللہ اکبر, آج تے اسی سے انتظار اندر کوئی گل نہیں. 2 سال جوانی دے, 4-5 سال موجہ مارنے ہاں, پھر نمازاں پڑھنیاں شروع کر دے مانگے. اور تینوں پتہ ہے وے اللہ دیا بندیا کہ 5 سال تو دنیا تے گزارنے بھی کہ نہیں گزارنے. کدی قبرستان دا چکر لایا کر. اوے بڑے بڑے شیں ورگے جوان قبراں وچ پہنے جنہاں نوں یہ انتظار سی اگلے سال شروع کر لواں گے, اگلے ہفتے شروع کر لواں گے, اگلے مہینے نمازاں شروع کر لواں گے. مگر موت نے آ کے وقت ہی نہیں دیتا. موت والا فرشتہ آیا, انہاں بڑیاں منتاں کیتیاں, انہاں بڑے ترلے پائے, مینوں چھڑ دیو, میں نمازی بن جانا وا, میں نیک بن جانا وا. مگر جدوں موت دا وقت آ جاندا ہے ایک لمحہ بھی اگے پچھے نہیں کیتا جاندا. اللہ اکبر, کڈے کڈے جوان پین قبراں اندر, انہاں نوں وی ایو ہی ذہن دے اندر غلط فہمی سی, چلو کل شروع کران گے, پرسوں شروع کر لواں گے, اگلے ہفتے شروع کر لواں گے. مگر موت نے وقت ہی نہیں دیتا. اللہ اکبر, اوے نبضاں رہن حکیماں دے ہاتھ پھڑیاں, گولی موت والی سینے ٹھک جانی. جدوں موت دا وقت آ جانا ہے امی بھی نہیں بچا سکے گی, تیرا ابو بھی نہیں بچا سکے گا, تیرے بچے بھی نہیں بچا سکن گے. جڑے کہندے نے مار جاواں گے تیرے تو پہلے, اللہ اکبر, ویکھدے رہن گے, روندے رہن گے, مگر کچھ نہیں کر سکن گے. اج ویلا ہے سونیا, موت تو پہلے پہلے اپنی آخرت دی تیاری کر اور نماز پڑھیا کر. اللہ فرماندے نے کلا اذا بلغت التراقی وقیل من راق. فرمایا جدوں دی روح نو قبض کیتا جائے گا بے نماز بندے دنوں, تے روح جڑی ہے انج کھچی جائے گی دے جسم وچوں, حلق تے آ کے اٹک جائے گی دی روح, حلق تے آ کے وظن انہ الفراق. اینوں پتہ لگ جائے گا جدائی دا ٹائم آ گیا ہے, موت دا ٹائم آ گیا ہے. والتفت الساق بالساق. فرمایا پنڈلیاں آپس دے اندر رگڑیاں جان گیاں, پنڈلیاں نال پنڈیاں مجدیاں ہون گیاں,
مگر یہ کوئی ماں نہیں چلے گی. اللہ اکبر. الی ربک یومئذ المساق فلا صدق ولا صلی ولکن کذب وتولی. اللہ اکبر. فرمایا اے بد نصیب جدوں موت دا وقت آئے گا لوگ کہیں گے یار چھیتی کرو نا, کسے دارو جناب دم کرنے والے نو, کسے جناب دعائی دین والے نو بلاؤ, پر او دو دعائیاں تے دم تے درود تے جناب اے چیزاں کام نہیں آن گیاں. موت دا وقت آ گیا ہے. آج جناب اے کہندا سی نہیں چلو ہون پڑھ لینا وا, 10 منٹ بعد پڑھ لواں گا, ادھے گھنٹے بعد پڑھ لواں گا. اوے سونے تیریاں گلاں سن, تو چھڑ دیندا سی زور چلو اثر نال پڑھ لواں گا, چھڑ دیندا سی اثر چلو مغرب نال پڑھ لواں گا. مگر موت دا وقت آنے تے فرشتیاں تینوں 1 منٹ دی مہلت بھی نہیں دینی, بلکہ تیری میت نو جدوں لے آ کے رکھیا جانا ہے, جنازے دا ٹائم ہونا ہے تے تیرے اپنے اٹھ کے کھلوون گے چھیتی کرو یار ساڈے کول اتنا ٹائم کوئی نہیں, جلدی جلدی جنازہ پڑھاؤ, گرمی دی شدت بڑی ہے, ٹھنڈ بڑی پی پیندی ہے, اودوں لوکاں کول بھی تیرے واسطے کوئی ٹائم نہیں ہونا. اللہ اکبر. کسے نہیں آکھنا چلو سفر آخرت ہے یار, آخری دا حق ہے, آپاں 2-4 گھنٹے رکھنے ہاں, آپاں 2 دیہاڑے رکھنے ہاں, آپاں ایندا جناب گھنٹے دا لمبا جنازہ پڑھنے. لوگ کہن گے یار منٹ مارو تے چلیے اپنے گھراں نو. اللہ اکبر. ویر جی فرمائیں دی روح نو قبض کیتا جائے گا اور اللہ دی بارگاہ دے اندر اللہ اکبر قیامت والے دن اس بندے نو لے آندا جائے گا. حضرات محترم تے پوچھیا جائے گا پھر مسئلے کی سن, اینو سزاواں دتیاں کا دلی گئیاں نے. اللہ فرماندے نے فلا صدق ولا صلی. اے بندہ اللہ دے احکامات نو جھٹلایا کردا سی اور نماز نہیں سی پڑھیا کردا. نماز نہ پڑھن دی وجہ کر کے ایدی موت بڑی عبرت نہ کوئی ہے. اللہ اکبر. اینو موت بڑی پیڑی آئی ہے. لہذا ویر جی میں کئی ایسے مسائل ویکھنا وا اخبارات دے اندر پڑھتے رہنے ہاں, بندہ جا رہا سی جناب گڈی دے اندر پوری سپیڈ اندر جا رہا ہے, اونے میوزک لگایا ہے, گانے سندا پیا ہے تے جناب گڈی سپیڈ دے اندر جناب کنٹرول تو باہر ہوئی, کھائی دے اندر گریا, کنٹرول تو باہر ہوئی, ٹرک دے اندر وجیا, موقع تے ہی سامان دا تمڑا ٹوٹ گیا ہے. کئی مرتبہ ایک میں واقعہ پڑھیا حضرات محترم, بندہ میوزک لا کے جا رہا سی, ایکسیڈنٹ ہویا, بندہ گریا, سارا جسم چکنا چور ہو گیا, آخری سامان چل رہی نے. بندے پوچھتے ہیں یار کی بنیا, کی صورتحال ہے؟ اگوں گالیاں دین لگ گیا, اگوں مندہ بولن لگ گیا. اللہ اکبر. دعا کریا کر اللہ زندہ رکھے تے ایمان دی حالت اندر, اللہ موت دے وے تے ایمان دی حالت اندر, موت آئے تے تیری زبان تے کلمہ طیبہ جاری ہوئے تے بے نماز بندیاں نو اے نعمتاں نہیں لبیا کر دیاں. لہذا سونےو ویرو نماز پڑھیا کرو, مگر نہ تیسرا نقصان ہوئے گا کہ موت بڑی عبرت نہ کہے گی. اللہ اکبر. اور چوتھا نماز نہ پڑھن دا نقصان کیے میرے مسلمان بھائیو, جڑا بندہ نماز نہیں پڑھدا چوتھے نمبر تے عذاب قبر اندر ایسے بندے نو مبتلا کر دیتا جائے گا. میں پچھلے جمعے تنوں دسے آئے کہ جدوں بندہ قبر اندر جاندا ہے فرشتے عذاب لے کے آندے نے, نماز روک لیندی ہے, روزہ روک لیندا ہے, زکات روک لیندی ہے, صدقہ روک لیندا ہے, نیک اعمال روک لیندے نے. تے جدوں نماز پڑھی نہیں ہوئے گی کون روکے گا عذاب والے فرشتے نو؟ نماز تے نے پڑھی کوئی نہیں. تے صحیح بخاری اندر لکھیا ہے آقا فرماندے صحابہ میں خواب ویکھیا تے میں کی ویکھنا وا, ایک بندہ زمین تے بیٹھے آئے تے دوسرا ایک وزنی پتھر لے کے آندا ہے اور زور نہ لیا کے اس بندے دے سر اتے پتھر ماردا ہے, ایدا سر پھٹ جاندا ہے, ایدا سر ٹکڑے ٹکڑے ہو جاندا ہے اور پتھر دور جا کے گردا ہے. او جناب فرشتہ پھر پتھر ول جاندا ہے, چوک کے واپس لے کے آندا ہے, پھر ویندا ہے دا سر پھر سلامت ہے, پہلے طرح ٹھیک ہے, او پھر دے سر تے پتھر ماردا ہے. تے آقا پوچھدے نے, میں پوچھیا جبرائیل, آقا کہندے نے میں کیا جبرائیل کون ہے بد نصیب؟ فرمایا سونےو تہاڈی امت دا بندہ ہے جنوں اللہ نے علم دتا ہے پر عمل دے پاسے نہیں آندا. اللہ تعالی نے علم دتا سی, عمل نہیں سی کردا, اور بالخصوص نمازاں دے معاملے چ بڑا سست سی. فجر تے عشاء دی نماز دے تے بڑی گراں گزردی سی.
سی پاری گزر دی سی آج انہوں قبر اندر ہی عذاب دیتے جا رہے نے وہ سونیا آج ساڑھے پیر تے ٹھوڑا لگ جائے تے ناخن اکھڑ جائے تے سانو رات نو نیند نہیں آندی ساڑھے انگل تے ساڑھے ہاتھ تے کوئی چیز بج جائے تے زخم ہو جائے تے ساڑھی کیفیت کی بنی ہوندی اس بندے وال بھی ویکھنا جے بندے دے سر تے جناب پتھر مار مار کے او دے سر نو کچلیا جا رہا ہے پھر ٹھیک ہوندا ہے پھر کچلیا جاندا ہے اللہ اکبر ویر جی اپنی آخرت دا فکر کر لے قبر تنہائیاں دا گھر ہے جتھے ماں نے بھی نال نہیں ہونا جتھے باپ نے بھی نال نہیں ہونا قبر دے عذاب تو اللہ دی پناہ طلب کریا کر اللہ اکبر قبر ایسا جناب تنہائیاں دا گھر ہے اور آخرت دے امتحانات وچوں پہلی امتحان گائے جڑا قبر اندر پھنس گیا ہو کے بھی ماریا گیا اللہ اکبر لیا دا قبر دا خیال کریا کر نماز چھوڑن دا چوتھا نقصان ہونا ہے کہ قبر اندر تینوں عذاب نال دو چار کیتا جانا ہے لہذا آج پہچان اپنی حیثیت نو آج خیال کر تاکہ عذاب قبر تو بچ جائیں اللہ اکبر اے بندے آتوں اپنی اوقات نو پشان لے بندے ہاتھوں اپنی اوقات نو پشان لے قبر دی اس کالی رات نو پشان لے بندے ہاتھوں اپنی اوقات نو پشان لے بندے ہاتھوں اپنی اوقات نو پشان لے قبر دی اس کالی رات نو پشان لے بندے ہاتھوں اپنی بندے ہاتھوں اپنی اوقات نو پشان لے اللہ اکبر جنہ نال ٹور داسی تو ہک تان کے قبرانو لئی جاندے تینو جانجی بان کے قبرانو لئی جاندے تینو جانجی بان کے اٹھ زہرا لاڑیا برات نو پشان لے اٹھ ذرا لاڑیا اٹھ ذرا لاڑیا برات نو پشان لے قبر دیو سکالی سکے پرا نپن جا رہے نے سکا باپ نپن جا رہے ہیں پہن پرا روندے پھر دے نے سارے رشتہ دار ہتھی تینو مٹی چپان چلے بندہ کہیں دائے نا مینو ویریو مٹی چنا پایا جے مینو قبر چنا دفنایا جے مگر کسے نے دی نہیں سننی کسے نے دی چیخو پکار نو نہیں سننا کسے نے آنکھنا کار رکھ لئیے اٹھ ذرا لاڑیا برات نو پشان لے قبر دیو سکالی اے لا کے ادھار تیرا تیرے یار چلے نی لا کے ادھار تیرا تیرے یار چلے نی مٹی دیاں بکاں تیرے منہ تے مار چلے نی مٹی دیاں بکاں تیرے منہ تے مار چلے نی ایو ہے اوقات تیری ایو ہے اوقات میری اوقات نو پشان لے بندے ہاتھوں اپنی سجینا اولاد پچھوں پونیاں نے پنڈیاں جدوں تیرے مال دیاں پینیاں نے ونڈیاں آج جس اولاد دی خاطر دکان بند کر کے مسجد نہیں آندا سجینا اولاد پچھوں پونیاں نے پنڈیاں جدوں تیرے مال دیاں پینیاں نے ونڈیاں جدوں تیرے مال دیاں پینیاں نے ونڈیاں کفن دی چٹی جئی سوغات نو پشان لے بندے ہاتھوں اپنی پھر تینو پچھوں کسے یاد بھی نہیں کرنا سجنا تیری آئی کسے نہیں مرنا سجنا تیری آئی کسے نہیں مرنا موت دی انوکھی وارے دات نو پشان لے
کبیر دی اس کالی رات نو پچھان لے بندے ہاتھوں یا پینی اللہ اکبر حضرات محترم عذاب قبر اندر بندہ مبتلا ہو جاندہ ہے جڑا بندہ نماز نہیں پڑھدا لہذا نمازی بن جو وگرنہ قبر دا عذاب بڑا سخت ہوئے گا نماز چھوڑن دا جناب پنجواں نقصان پتہ ہے کیوں ہونا فیصلہ بادیو بے نماز بندے دا حشر بھی بڑا پورا ہونا ہے بے نماز بندہ قیامت والے دن بڑا رسوا ہونا ہے اللہ فرماتے نے ومن اعرض عن ذکری فإن له معیشۃ ضنکا ونحشرہ یوم القیامت یاما قیامت والے دن اٹھایا جائے گا اندھا کر کے اٹھایا جائے گا اندھا کر کے کہے گا اللہ میں تے نظر آندا سی اللہ فرمان گے ساڈی مرضی ہے تو سانو بلایا اسی تینوں بلا دیتا حشر دے اندر بڑیاں رسوائیاں نبی پاک علیہ السلام فرماندے نے قیامت والے دن ایسے بندے واسطے نہ نور ہوئے گا نہ اندے واسطے نجات ہوئے گی نہ اندے واسطے رب دی رحمت ہوئے گی بے نماز بندے واسطے بلکہ نو جناب فرعون اور قارون اور شداد جیسے حامان جیسے ابی بن خلف جیسے اللہ دے دشمناں دی صف پہ کھڑا کر دیتا جائے گا یعنی بے نماز بندہ اللہ دا دشمن اللہ اپنے دشمناں دی صف بڑے بڑے جڑے اللہ دے دشمن گزرے نا بڑے بڑے جنہاں نو اللہ عبرت دا نشان بنایا اللہ نے بے نماز نو انہاں دی صف پہ کھڑا کر اندازہ کرو بے نماز کتنا منحوس اور کتنا گندا بندہ لہذا میری ماں بہن اللہ تعالیٰ نمازی بن جو میرے بھائیوں نمازی بن جو حشر بڑا برا ہونا ہے ایسے بندے دا اور اللہ اکبر اللہ دے قرآن تے غور کرے آجے رب العالمین نے اللہ اکبر اپنے بندیاں نو سمجھان واسطے گل کی تھی اللہ فرماتے ہیں یوم یکشف عن ساق ویدعون الی السجود فلا یستطیعون خاشیتاً ابصارهم ترہقهم ذلہ وقد کانوا یدعون الی السجود وهم سالمون مولا کریم فرماندے نے دنیا کائنات دے لوگو قیامت دا دن ہوئے گا اللہ اکبر پنڈلی نو ظاہر کیتا جائے گا اور لوگ اللہ دی بارگاہ چ سجدے پہ جان گے انہاں لوگاں نو جناب کیا جائے اے لوگ سجدے جان دی کوشش کریں گے مگر سجدہ کر نہیں سکن گے اے لوگ سجدے چ نہیں جا سکن گے حالانکہ اللہ نے پہلے بھی انہاں نو بلایا سی سجدے واسطے فرمایا اج اللہ اکبر انہاں دیاں اکھاں تنگ رہ جان گی انہاں لوگاں دیاں اور ذلت رسوائی دا سامنا کرنا پہ جائے گا کیونکہ انہاں نو پہلے بھی بلایا گیا جدوں صحیح سلامت سن یعنی دنیا دے اندر ٹھیک سن ادو سجدہ نہیں سی کر دے اللہ دی بارگاہ دے اندر حضرات محترم حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ نے اس دی تفسیر بیان کر دینے قیامت والے دن اللہ تعالیٰ اپنی پنڈلی نو لوگاں دے سامنے ظاہر کرنگے تے لوگ رب دی پنڈلی نو ویکھ کے نا اور مرد مومنین سجدے چ پہ جانگے تے بے نماز بندے بھی سجدے جان دی کوشش کرنگے مگر انہاں دیاں کمرہ ایک تخت نما بن جانگیاں جویں سریا پا دیتا جاندہ ہے جویں پھٹا بنا دیتا جاندہ ہے یہ سجدہ کاری نہیں سکنگے بڑی کوشش کرنگے مگر سجدہ نہیں کر سکنگے تے اللہ فرمانگے دنیا تے تسی کیتے نہیں مینوں سجدے دنیا تے آئے نہیں میری بارگاہ دے اندر آج کیویں تنوں سجدے دی مہلت دیواں آج کیویں تنوں سجدے دی توفیق دیواں اللہ اکبر اللہ انہاں کول سجدے دی توفیق ہی کھو لے گا یارو کیسا عجیب منظر ہوئے گا اینے بندے رب دی بارگاہ چ چکے پینے تے چند لوگ انہاں نوں سجدے دی توفیق ہی نہیں لبھی کھڑے نے دنیا ویکھ دی انہاں نوں کی بنیا انہاں نوں کی بنیا اے تے ذلیل ہو گئے اے تے جناب رسوا ہو گئے میدان محشر اندر مگر اودوں چیخاں مارے گا چلائیں گا روئیں گا اودوں دا رونا تیرے کام نہیں آئے گا آج ویر موقع ہے اس رسوائی تو بچنا ہے تے نمازی بن جا اللہ اکبر نماز پڑھنے والے بندیاں واسطے نور ہوئے گا نمازیاں دے چہرے روشن ہونگے چمکدے ہونگے اللہ دی عدالت دے اندر اللہ اکبر اور نماز چھوڑن دا جناب چھٹا نقصان کی ہوئے گا سب تو بڑا نقصان تے سب
سب تو بڑا خسارہ۔ اللہ اکبر، جنتی جنت چلے جان گے۔ اور مولا کریم توجہ کرے آجے، غور کرے آجے میرے مسلمان بھائیو، جنتی جدوں جنت دے اندر چلے جان گے نا تے اللہ رب العالمین دی بارگاہ دے اندر انہاں لوگاں نوں جدوں جنتی اللہ دی بارگاہ سوال کرن گے تے ویکھن گے، کہن گے جنتی میرا چاچو نظر نہیں آندا، میرا ماموں نظر نہیں آندا، میری بیوی نظر نہیں آندی، میری ہمشیرہ نظر نہیں آندی، اللہ جی میرا بھائی نظر نہیں آندا۔ تے اللہ فرمان گے او چلے گئے جہنم دے اندر، جہنم دے وچ بلدے پہنے تے کہن گے اللہ جی اسی انہاں نوں ملنا چاہنے ہاں۔ اللہ فرمان گے تسی مل نہیں سکدے، اے کہن گے اللہ جی اسی گل کرنا چاہنے ہاں۔ اللہ انہاں دا رابطہ کران کے آپس دے اندر تے مولا کریم فرما دے رہے اللہ اکبر، غور کرے آجے، فرمایا فی جنات یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر۔ جنتی لوگ سوال کرنگے مجرمین نو، جہنم دے مجرمانو، تے کہنگے ما سلککم فی سقر، توانو کیڑی چیز جہنم میں چلے گئی، کیڑی چیز دی وجہ کر کے، کیڑی غلطی دی وجہ کر کے جہنم دا بالن بنے پیو؟ تے کہنگے قالو لم نک من المصلین ولم نک نطعم المسکین ولم نک نطعم المسکین وکننا نخوض مع الخائضین۔ رب العالمین فرماندے نے وکننا نخوض مع الخائضین۔ ایسے لوگ جہنم دے وچ پے کہن گے لوگو اوے جنتیو بڑے چنگے رہ گئے، نمازاں پڑھدے رہ جے، روزے رکھدے رہ جے، صدقہ کردے رہ جے، تسی چلے گئے رب دی جنت دے اندر، اسی او بد نصیب ہاں جنہاں دنیا تے رب دی عبادت نہیں کیتی، نمازاں جان بجھ کے چھڑ دیندے سی، اسی یتیماں مسکیناں نوں کھانا نہیں سی کھلایا کردے بلکہ مذاق اڑایا کردے سی نمازیاں دا، اسی گلاں سنایا کردے سی نماز، انہاں مولویاں نوں تے اور کام ہی کوئی نہیں، نماز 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 نماز، انہاں حافظاں نوں اور کام ہی کوئی نہیں، نماز نماز، اسی تاں جہنم میں چاہے پہیاں۔ اللہ اکبر، پتہ لگیا میرے مسلمان بھائی، جیڑا بندہ نماز نہیں پڑھدا اس بندے دا ٹکانہ جہنم میں، جہنم میں چیخے گا، چلائے گا، پریشان ہوئے گا، عذاب وچ جناب گرفتار ہوئے گا، مگر ادوں کوئی واہ نہیں چلے گی۔ رو رو کے سن دنیا اندر بھیج ربا ایک واری، من قرآن حدیث نبی دی کریے تابعداری، حکم اسی ان دنیا اندر ہرگز مول نہ جانا، وچ جہنم سخت عذاباں تے دائم تیرا ٹکانا۔ اللہ اکبر، فرمایا فی جنات یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین۔ کہن گے اسی نمازاں نہیں سی پڑھیا کردے، اسی رب دی بارگاہ چ سجدے نہیں سی کریا کردے، نمازی بن جا نمازی، فیصلہ بادی ہو جان دیو یار۔ اے جڑا شیطان ہے نا، شیطان اینوں آپاں کی نہیں کہندے، لعنتی، بے ایمان، خبیث، منحوس شیطان کی کہنے ہاں؟ قصور کی ہے دا بنا پتہ جی؟ شیطان اللہ دا اتنا عبادت گزار سی کہ زمین دا کوئی حصہ نہیں جتھے نے سجدہ نہیں کیتا۔ تے پھر شیطان کیوں ہے، ابلیس کیوں ہے؟ اللہ نے کہا سی میرے حکم تے سجدہ کر میرے آدم نو، تے انہیں کہا میں نہیں کرنا، ایک سجدہ نہیں کیتا، ساری زمین دے چپے چپے تے سجدہ کیتا، ایک نہیں کیتا۔ اللہ نے قیامت والے دن تک انہوں لعنتی قرار دیا، ہمیشہ واسطے اللہ تعالیٰ نے منحوس اور جناب ابلیس شیطان قرار دے دیتا ہے۔ جن نے ساری زندگی ایک نماز نہیں پڑھی، اسی کنے سجدے چھڑے رہے، اسی کدی سوچے ہے اے سال گزرے ہے کنیاں نمازاں گئیاں، کنے روزے گئے، کنے سجدے ضائع کیتے؟ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ زندگی دے آخری ایام دے اندر نا اکھاں تو نبینے ہو گئے، اکھاں تو نبینے،
تے ڈاکٹر صاحب آئے علاج واسطے، انہوں نے کہا جی میں تہاڈا علاج کراں گا، میں ماہر ہاں اس چیز دا، مگر او دے واسطے تانوں چند دن سجدہ کرنا چھڑنا پینا ہے۔ اکھ دا علاج انج دا ہے، تسی اج بھی لوگ آپریشن کران تے ڈاکٹر کہندے نے جی چند دن سجدہ نہ کریا جے وزن پوے گا، اکھ خراب ہوئے گی۔ تے ڈاکٹر صاحب کہنے لگے حالانکہ شرعی طور تے دی ممانت کوئی نہیں، بیماری ہے نا، بندہ بیٹھ کے لیٹ کے نماز پڑھ سکتا ہے، پر صحابی رسول نماز نال محبت ایڈی، سجدے نال پیار اتنا ہے۔ فرمایا جناب عبداللہ جی چند دن سجدہ چھڑنا پوے گا، اکھاں بالکل ٹھیک ہو جان گیاں، تے اکھاں دی محرومی کتنی بڑی محرومی ہے، اللہ اکبر۔ تے حضرت عبداللہ بن عباس کہنے لگے نہیں نہیں میں اکھاں دا علاج نہیں کرانا۔ عبداللہ جی کی ہویا؟ فرمایا میں ایسی بینائی دا کر نہیں کیے جدی وجہ کر کے مینوں رب دی بارگاہ چھڑنی پہ جائے، مینوں سجدہ چھڑنا پہ جائے، انج نہیں کر سکدا میں اللہ دی بارگاہ چ سجدے کرنے نہیں چھڑنی، کوئی گل نہیں، میں نبی نہیں زندگی گزار لواں گا، میں اکھاں تو بغیر ہی زندگی گزار لواں گا۔ کیسے اللہ والے لوگ نے کیسے، لہذا ویر جی تسی بھی نمازی بنو، شوق پیدا کر رب دی عبادت دا، سجدے کریا کر اللہ دی بارگاہ دے اندر۔ اللہ اکبر، اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا، اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا۔ چڑیاں تے کبوتر نالے ککڑ بول دے، غفلت والی تیری گنڈ کھول دے، غفلت والی تیری گنڈ کھول دے، کھیسی اتے لے کے تو منہ نہ چھپا، رب دی نماز پڑھ بندہ رب دا، رب دی نماز پڑھ بندہ رب دا۔ کیویں رب نال بندیا تو ناتا توڑیا، جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا، جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا، رب نال بندیا تو ناتا توڑیا، جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا۔ چھڈ دے کتائیاں وچ مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا، تیرے لئی اللہ سونی جنت بنائی، ہیرے لال موتیاں دی سیج سجائی، سیج سجائی، سونی سونی حوراں تیری تک دیاں راہ، سونی سونی حوراں تیری تک دیاں راہ، رب دی نماز پڑھ بندہ رب دا۔ جنت وچ تیرے لئی ریشمی لباس، دودھ دیاں نہراں سونے چاندی دے گلاس، سونے چاندی دے گلاس، نعمتاں ہزاراں تیرے لئی بندیا، رب دی نماز پڑھ بندہ رب دا۔ ومن اعرض عن ذکری فإن له معیشة ضنکا ونحشره یوم القیامت اعمی قال رب لما حشرتنی اعمی وقد کنت بصیرا۔ جڑا اللہ دے ذکر تو نماز تو منہ موڑدا ہے، اللہ ان دی معیشت نو تنگ کر دیندے نے۔ آؤ نمازی بنو، وگرنہ اے جڑے تنوں نقصانات دسے نے، اے ایسے نقصانات نے، اے خسارہ پورا نہیں ہوئے گا بعد۔ اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔